میم میم محمد دی میم او نہیں، میم میم محمد دی میم او نہیں، تے جنوں جان دے نے عام میم لوکی، میم میم محمد دی میم او نہیں تے جنوں جان دے نے عام میم لوکی، اے تے میم محبت دا بیج لوگو، اے تے میم محبت دا بیج لوگو، تے جانن پیچ علیم فہیم لوکی، اور ایسے میم نے مولے آئی جگ سارا، ایسے میم نے مولے آئی جگ سارا، تے روس چین تائی کرن تعظیم لوکی، ماں تو اڈی اچھی ہستینا مقابلہ پالے ہے، او کوئی عام نہیں بلکہ الف 1,24,000 وچوں، الحمدللہ الحمدللہ نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد، اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اعبدوا ربكم الذي خلقكم والذين من قبلكم لعلكم تتقون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما.
أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنما المؤمنون إخوة إنما المؤمنون إخوة فأصلحوا بين أخويكم واتقوا الله لعلكم ترحمون. صدق اللہ العظیم. اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد انگن بے شمار لا تعداد درود و سلام آقائے دو جہاں امام الانبیاء حبیب خدا امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین میرے اور تہاڈے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات اقدس و اطہر و بالا تے. عزیز بھائیوں، محسن بزرگوں اور دوستوں، قابل صد احترام معززات ماؤں اور بہنوں، فروری دا مہینہ رواں دواں ہے اور اس مہینے دی 5 تاریخ یعنی کہ 5 فروری نو یہ دن کشمیریاں اور پاکستانیاں واسطے خاص اہمیت دا حامل ہے. 1990 تو لے کے آج تک اس دن نو یوم کشمیر دے نام تے منایا جاندے، یوم کشمیر دے نام تے یاد کیتا جاندے. اس دن کشمیری اپنی آزادی دی آواز نو بلند کردے نے اور پاکستانی اپنے انہاں مسلمان بھائیاں دے نال اظہار یکجہتی کردے نے. گزشتہ 2-2.5 سال تو جو صورتحال کشمیر دے اندر ہے، سارے ساتھیاں نو معلوم ہے کہ لاک ڈاؤن، کاروبار بند اور جس طرح معیشت دے دروازے انہاں دے اتے بند کر دیتے گئے. اس بات نو سمجھنے دی ضرورت ہے کہ اللہ رب العالمین نے زمین دے اتے بسنے والے مومناں نو آپس دے اندر بھائی بھائی بنایا. مومن مسلمان اے آپس دے اندر ایک عمارت دی مانند نے، ایک جسم دی مانند نے.
اور میرے اور تواڈے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا المسلم اخو المسلم کہ مسلمان مسلمان دا بھائی ہے۔ دنیا دے اتے انسان دے بہت سارے تعلق ہوندے نے، دنیا دے اندر انسان دے بہت سارے رابطے اور واسطے ہوندے نے، انسان دیاں بہت ساریاں رشتہ داریاں ہوندیاں نے۔ ایک رشتہ، ایک تعلق، ایک رابطہ استاد دا شاگرد دے نال ہوندا ہے اور شاگرد دا اپنے استاد دے نال ہوندا ہے۔ ایک رشتہ، ایک تعلق، ایک واسطہ اس دنیا دے اتے زندگی گزاردیاں ہویاں والدین دا اپنی اولاد نال ہوندا ہے اور اولاد دا اپنے والدین نال ہوندا ہے۔ ایک تعلق، ایک رشتہ امام و خطیب دا اپنے مقتدیاں نال ہوندا ہے اور مقتدیاں دا اپنے امام و خطیب دے نال ہوندا ہے۔ اے دنیا دے رشتے جو اللہ نے بنائے، لیکن اس پوری کائنات دے اندر زمین دے اتے بسنے والے جتنے انسان نے، کوئی عربی ہوئے، کوئی اجمی ہوئے، کوئی کالا ہے تے پاویں کوئی گورا ہے، کوئی سندھی ہے یا بلوچی ہے، افغانی ہے یا ایرانی ہے، کشمیری ہے، اللہ رب العالمین نے اس زمین دے فرش اتے بسنے والے سارے مومنین نو آپس دے اندر بھائی بھائی بنا دیتے ہیں، اور اے بھائی چارہ اخوت اللہ رب العالمین نے اتنا مضبوط رشتہ بنایا ہے کہ دنیا دے اور جتنے رشتے نے ایک وقت آئے گا اور رشتے ختم ہو سکتے نے اور رشتے ٹوٹ سکتے نے، لیکن مومن دا مومن دے نال، مسلمان دا مسلمان دے نال اتنا مضبوط رشتہ ہے، اے قرآن دا رشتہ اتنا مضبوط ہے، اے اسلام دا رشتہ اتنا مضبوط ہے کہ سارے رشتے ٹوٹ سکتے نے، نہیں ٹوٹ سکدا تے مومن دا مومن دے نال ٹوٹ سکدا نہیں۔ اللہ رب العالمین دے اگر قرآن پاک دا مطالعہ کیتا جائے اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زبان نبوت جو نکلنے والے موتی اگر انہاں نو بغور پڑھیا جائے، سنیا جائے، سمجھیا جائے تو اے بات عیاں ہوندی ہے کہ ایمان دا رشتہ، قرآن دا رشتہ دنیا دے اندر سب نالوں مضبوط رشتہ اللہ نے بنا دیتا ہے۔ اسلام اخوت دا درس دیندا ہے، اسلام بھائی چارے دا درس دیندا ہے، آپس دے اندر محبت پیار اے دا درس سانو قرآن بھی دیندا ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث پاک بھی دیندی ہے۔ مت سوچیا کریے اگر کسی مسلمان تے ظلم ہو رہے ہے، مثال دے طور تے اج اگر فلسطین اندر، اج اگر برما اندر، اج اگر کشمیر اندر ساڈے مسلمان بھائیاں تے ظلم و تشدد کیتا جا رہے ہے، ہر قسم دے معیشت دے دروازے انہاں تے بند کیتے جا رہے، تو مت سوچئے گا کہ اسی آزاد مملکت دے اندر سانس لے رہے ہیں۔ اللہ نے سانو نعمت دیتی ہے، احسان ہے کہ اللہ نے سانو ملک عزیز پاکستان عطا کیتا ہے۔ اللہ کو دعا کریا کرو اللہ ساڈے ملک دی حفاظت فرمائے، اور جس مقصد واسطے یہ ملک حاصل کیتا گیا ہے اللہ اس مقصد دے حصول اندر سانو کامیابی اور کامرانی عطا فرمائے۔ اے سارے ہی ساڈے برادر نے، آج اگر کشمیر تے مشکل ہے، فلسطین دے بھائیاں تے مشکل ہے، کشمیر جناب برما دے مسلمان مظلوم نے، مسلمان پیس رہے نے، تو کتے اے وقت ساڈے اتے نہ آ جائے۔ آج ضرورت اس بات دی ہے
کہ المسلم اخو المسلم نبی دے فرمان تے عمل کیتا جائے. مسلمان آپس دے اندر اتفاق و اتحاد قائم کرنا چاہیے, آپس دے اندر بھائی چارے دی فضا اینو عام کرنا چاہیے. اور آج دے اس عظیم الشان خطبہ جمعۃ المبارک دے اندر میں ایسے پس منظر اندر اسلام نے جو اخوت بھائی چارے دا درس دیتا ہے اسے حوالے نال چند گزارشات تواڈے گوش گزار کرن دی کوشش کراں گا. آئیے ذرا اللہ دا قرآن سماعت فرمائیے. اللہ منو تے توانو قرآن سمجھن دی توفیق نصیب فرمائے. اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے اپنی زبان نبوت جو اعلان فرما دے اور فرمایا انما المؤمنون اخوۃ فاصلحوا بین اخویکم واتقوا اللہ ان اللہ خبیر بما تعملون واتقوا اللہ لعلکم ترحمون. اللہ فرماندے نے انما المؤمنون اخوہ. اللہ دا قرآن اس بات دا اعلان کر رہے ہے کہ انما المؤمنون اخوہ. فرمایا دنیا دے اندر بسنے والے سارے مومن اور چاہے عربی ہوئے چاہے اجمی ہوئے چاہے کسے ملک دا بشندہ ہوئے چاہے کشمیری ہوئے چاہے فلسطینی ہوئے برما دا رہن والا ہوئے پاکستان اندر زندگی بسر کرنے والا ہوئے گورا ہوئے یا کالا ہوئے فرمایا انما المؤمنون اخوہ. قرآن آندہ ہے اے سارے مومن آپس دے اندر پائی پائی نے آپس دے اندر محبت کرن والے آپس دے اندر پیار کرن والے. انما المؤمنون اخوہ مومن آپس دے اندر بھائی بھائی نے. تے اگے فرمایا فاصلحوا بین اخویکم. اگر انہاں دو بھراواں دے اندر دو مومناں دے اندر دو ملکاں دے اندر مسلم ممالک ہون محلے دار ہون رشتے دار ہون مومن مومن دا بھائی ہے. اللہ فرماندے نے اختلاف ہونا کوئی بڑی بات نہیں, لڑائی ہو گئی جھگڑا ہو گیا تے ہن اے نہیں کرنا کہ ایک جا کے دوجے دا کان پرے کہ او تیرے خلاف ایک گلاں کر دے دوسرے دے کول جا کے او دیاں گلاں آپس دے اندر لڑانا نہیں بلکہ فاصلحوا بین اخویکم. فرمایا تہاڈا کام ہے مومن بھراواں دی آپس اندر سلو کروانی ہے, لڑانا نہیں. کی کرنے سلو کروانی ہے. فاصلحوا بین اخویکم. فرمایا انما المؤمنون اخوہ مومن آپس دے اندر بھائی بھائی نے. فاصلحوا بین اخویکم لڑائی ہو جائے جھگڑا ہو جائے تے سلو کروانی ہے. واتقوا اللہ تے اللہ کولوں ڈر دیاں رہنا ہے. لعلکم ترحمون. تے جدوں تسی ایک کام کرو گے اللہ تواڈے تے رحم کر چھڈے گا. تے جدوں رب دا رحم آ جائے گا رب دیاں رحمتاں آ جان گیاں. لڑائیاں ختم جھگڑے ختم نے. آئیے قرآن دا دوسرا مقام سماعت فرمائیے. اللہ فرماندے نے الاخلاء یومئذ بعضهم لبعض عدو لبعض عدو الا المتقین. یا عبادی لا خوف علیکم اليوم ولا انتم تحزنون.
اللہ فرماتے نے الاخلاء یومئذ بعضهم لبعض، اللہ فرماتے نے او دن آن والا ہے قیامت دا دن، جس دن اس دنیا دے اندر مومن پائی پائی نے تے کل قیامت دے دن بھی اللہ اس رشتے نو قائم رکھے گا۔ جیڑا دنیا تے پائی نو پائی سمجھ دے، جیڑا دنیا تے اپنے مومن پائی دے دکھ سکھ دا سانجی بند ہے، جیڑا دنیا تے اپنے مومن پائی دیاں پریشانیاں اپنے مومن پائی دی خوشی غمی اندر شریک ہوندا ہے، اللہ فرماندے نے کل قیامت دے دن انہاں دی محبت اس دن بھی قائم رہ گی، دائم رہ گی۔ تے او لوگ جڑے مشرک نے، منافق نے، کافر نے، اللہ فرماتے نے دنیا دے آپس دے اندر انہاں دا اتفاق بڑا ہے، دنیا دے اندر آپس دے اندر اتحاد بڑا ہے، یورپین یونین بن گئی، عیسائی یہودی کٹھے ہو گئے، اے دنیا تے کٹھے نے تے آخرت والے دن اللہ دے دربار اندر ایک دوسرے دے مخالف بن جان گے، ایک دوسرے دے خلاف گوائیاں دین گے، تے اللہ انعام مومنہ تے انعام کیتا ہے کہ اے اس دن بھی پائی پائی، دنیا تے بھی پائی تے آخرت اندر بھی پائی پائی ہونگے۔ تے اگے فرمایا یا عبادی لا خوف علیکم اليوم، اللہ فرماتے نے او دنیا اندر بھائی چارہ قائم کرنے والے ہو، دنیا اندر اخوت دا درس دینے والے ہو، دنیا اندر بھائی چارے دی فضا قائم کرنے والو، یا عبادی لا خوف علیکم، فرمایا آج دے دن تواڈے تے کوئی خوف نہیں، کوئی غم نہیں، اے دنیا تے بھی پائی پائی تے آخرت اندر جنت اندر بھی پائی پائی ہونگے۔ رات آئیے توجہ کرنا ہے، قرآن دا تیسرا مقام اللہ فرماندے نے وَأَطِيعُوا اللَّهَ وَرَسُولَهُ وَلَا تَنَازَعُوا فَتَفْشَلُوا وَتَذْهَبَ رِيحُكُمْ وَاصْبِرُوا إِنَّ اللَّهَ مَعَ الصَّابِرِينَ۔ اللہ فرماتے نے اللہ دے رسول دی اطاعت کرو، اللہ تے اللہ دے رسول دے آنکھیں لگو، اللہ دے رسول دی فرما برداری کرو، وَلَا تَنَازَعُوا فَتَفْشَلُوا، آپس دے اندر لڑائی جھگڑے نہ کرو۔ آقا اللہ فرماندے نے اگر تسی آپس دے اندر لڑائی جھگڑے کرو گے، مومن نہ لڑے گا، فرمایا تواڈی ہوا اکھڑ جائے گی، کفار تواڈے تے غالب آ جان گے۔ اور انج ہو رہا ہے کہ نہیں ہو رہا؟ مسلمان آپس اندر بٹ چکے نے، کفار نو موقع مل گیا ہے، کدی کشمیریاں تے کدی فلسطینیاں تے کدی برما اتے آ کے مظالم، جناب اسی خاموش تماشائی بنے۔ آخر وجہ کیے؟ وجہ ایک ہے کہ مسلمان حکمران اپنے اپنے مفادات واسطے اپنی لڑائیاں اپنے گھر اندر اے شرازہ اخوت بھائی چارے دا بکھر چکے ہیں، جیدی وجہ کہ آج مسلمان ذلیل و رسوا ہو رہے ہیں۔ حضرات آئیے اللہ فرماندے نے اگر تسی آپس دے اندر لڑائی جھگڑا کرو گے فتفشلوا وتذهب ريحكم، تواڈی ہوا اکھڑ جائے گی تے دشمن تواڈے تے حاوی ہو جائے گا۔ واصبروا ان اللہ مع الصابرین، لیکن آپس اندر اتفاق و اتحاد دی فضا نو قائم رکھو، صبر کرو، اللہ صبر کرنے والیاں دے نال ہندے۔ حضرات آئیے آگے بڑھئے، اور میں دسنا چاہنا اخوت بھائی چارہ، صحابہ نے اس اخوت بھائی چارے دی فضانوں کے میں قائم کیتا۔ اللہ دے قرآن نے نا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ
انہاں دی آپس اندر محبت پیار او دا تذکرہ اپنے قرآن اندر کیتا ہے. اللہ فرماندے نے محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود. اللہ فرماتے ہیں محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم. اللہ فرماتے ہیں میرے نبی دے دیوانے، میرے نبی دے پروانے، میرے نبی دے یار آپس اندر نرم دل، آپس اندر محبت کرنے والے، آپس اندر پیار کرنے والے تے دشمناں واسطے سخت رویہ رکھن والے. اور پتا جے اے صحابہ آپس اندر کتنی محبت کر دے، ایک مومن دوسرے مومن نال کتنی محبت کر دے. اے بھائی چارہ اخوت اسلامی بھائی چارہ ہے، اے دا جناب نمونہ نبی پاک دے صحابہ ہے. اگر ایک مسلمان بھائی دے مقابلے اندر دوسرا سکا بھائی بھی آ گیا ہے، بھائی نو پسے پشت ڈال دیتا ہے، مومن بھائی دا ساتھ دیتا ہے. منو یاد آیا جنگ بدر، میرے نبی پاک دے صحابہ نے قیدیاں نو پکڑے ہے. ایک قیدی نو نبی دا صحابی انج بن رہے ہیں، ایدیاں باواں نو بن رہے ہے. کولوں دی دوسرا یار گزرے آئے، کہن لگا او میرے ویر مومن پائی میرے یار نبی دے صحابی اینو ذرا کوٹ کے بنی، اے دی ماں بڑی امیر ہے، اے دے کول بڑا پیسہ ہے. او قیدی کہن لگا تو تے میرا سکا پائی ہے تے میں تے تو ایک ماں دے وچوں جنم لیا ہے، ساڈی ماں ایک کے باپ ایک کے، پھر تم میرے بارے چینج کیوں کہہ رہے ہیں؟ صحابی کہن لگا ہے تے تو میرا ماں جایا ویر ہے، لیکن تو کافر ہے میں مومن ہے. ہن تو میرا پائی نہیں بلکہ میرا پائی اے جیڑا تینو بن رہے ہے. آج ہے میرا پائی جیڑا تینو بن رہا، تو میرا بھائی نہیں، کیونکہ المسلم اخو المسلم، اللہ نے مسلمان نو مسلمان دا پائی بنایا ہے. الاخلاء یومئذ بعضهم لبعض رحماء بینہم رحماء بینہم. صحابہ آپس دے اندر محبت پیار الفت اخوت بھائی چارے دی فضا کیویں قائم کیتی ہے. میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے نبی دے یار خلیفہ اول جناب سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ اج بیٹا باپ دے سامنے بیٹھے. حضرت ابو بکر اپنے بیٹے کول بیٹھے نے تے بیٹا کہن لگا ابو جی فلاں موقع تے نا فلاں جنگ اندر فلاں غزوے اندر تسی میری تلوار دے نیچے آئے، میں تانوں اس واسطے چھڈ دیتا کہ تسی میرے باپ ہو. تے واہ صدیق تیری عظمت تو صدقے جاواں، اے نہیں سوچیا کہ ہن بیٹا مسلمان ہو گیا محبت دی گل کر لواں بیٹے دا دل رکھ لواں. نہیں، فرمایا بیٹا تو باپ کر کے چھڈ دیتا سی، لیکن اگر تم میری تلوار تھلے آ جاندا میں تینوں بیٹا کر کے نہیں میرے مومن پراواں دا دشمن کر کے تیری گردن تن تو جدا کر دینی سی.
मुहम्मदुर रसूलुल्लाह वल्लज़ीना मअहु अशिद्दाउ अलल कुफ़ार रुहमाउ बैनहुम तराहुम रुक्अन सुज्जदन यब्तगून फज़लन मिनल्लाह। कौन नबी दे सहाबी, एक मेरे नबी दा यार मदीने दे दरवाजे ते खड़ा है, शहर दे जनाब नुक्कर ते खड़ा है। एदा बाप अंदर दाखिल होने लगा है मुनाफिक है। नबी दा दीवाना कहन लगा है तू मेरा बाप है, लेकिन तेनू मैं मदीने नहीं जान देवांगा। तू मेरे नबी दे ते नबी दे यारां दे बारे आखे है यकूलून ला इरजाना इलल मदीनती ला युखरिजन्नल अअज़्ज़ु मिनहल अज़ल। अब्बा तू आखे है कि अन करीब असी मुहम्मद दे सहाबा नू जलील करके मदीनियों निकाल देवांगे, लेकिन है मैं तेरा बेटा वां, लेकिन मैं तेनू मदीने दाखिल नहीं होन देना। उदों तक नहीं होन देना जिदों तक ए नहीं आखेगा कि असां जलीला नबी ते नबी दे यार इज्जत वाले। यकूलून ला इरजाना इलल मदीनती ला युखरिजन्नल अअज़्ज़ु मिनहल अज़ल वलिल्लाहिल इज़्ज़ा। अल्लाह ने इज्जत अता फरमाइया, शाना अता फरमाइया नबी ते नबी दे सहाबा नू। आपस दे अंदर भाई भाई, आपस दे अंदर अखुवत, आपस दे अंदर भाईचारे दी फिजा कायम हो गई। रात आइए मेरे ते तुहाडे पाक पैगंबर जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दा इरशाद गिरामी, मेरे आका अलैहि सलाम फरमांदे ने ला तुहासदू वला तबागजू वला तनाजजू। मेरे आका अलैहि सलाम फरमांदे ने ला तुहासदू, फरमाया आपस दे अंदर हसद करना, भाई भाई दे नाल हसद करे, ए हसद इतनी बुरी बला है। अगर किसे घर दे अंदर आ जाए भाइयां नू भाइयां तो जुदा कर दिंदी है, घर दा निजाम तबाह हो जांदा है। हसद खानदान दे अंदर आ जाए, खानदान दा शराजा बिखर जांदा है। हसद जमात दे अंदर आ जाए, जमातां खत्म हो जांदियां ने। रात हसद इतनी बुरी बीमारी है। नबी दे बेटे ने, नबी दे बेटे हजरत याकूब अलैहिस्सलाम दे पुत्र ने, आम किसे बंदे दे बेटे नहीं। हसद आ गया कि साडा भाई यूसुफ जेड़ा साडा बाप एदे नाल मुहब्बत ज्यादा करदा है, एदे नाल प्यार ज्यादा करदा है, इनू झोली च पाई रखदा है। हसद आ गया है ते कहन लगे तक़तुलू यूसुफ, यूसुफ नू मार दिओ ताकि जेड़ी मुहब्बत बाप एदे नाल कर दे वो भी मुहब्बत साडे नाल हो जाए। हसद इतनी बुरी बीमारी है। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया है, मेरे आका फरमाते ने सुखियां लकड़ियां इकट्ठियां करो, इन्हां लकड़ियां दा ढेर लाया जाए ना ते एक निक्की जई तीली इन्हां सारियां लकड़ां नू जला दिंदी है। इसे तरह मेरे आका फरमाते ने सारियां नेकियां दा ढेर लाया जाए, तहज्जुदां भी आ जान, नमाजां भी आ जान, रोजे भी आ गए, सदका खैरात भी आ गया, ज़कात भी आ गई, सारियां नेकियां दा ढेर लगा ते हसद इतनी बुरी बला है कि सारियां नेकियां जला दिंदी, राख करके रख दिंदी। ऐसी बीमारी है। फरमाया ला तो हसद, आपस दे अंदर हसद नहीं करना, हसद तो बचना है। आगे आके अलैहिस्सलाम फरमाते ने वला तनाजसु वला तबागजु, ते आपस दे अंदर एक दूसरे वास्ते बुग़्ज़ नहीं रखना, कीना नहीं रखना। वला तनाजसु, ते
آپس دے اندر جاسوسی نہیں کرنی، او دے کاروبار دی جاسوسی، او دے گھر دی جاسوسی تے لوکاں نو جا کے دسنا نا فرمایا ولا تناجسوا، جاسوسی بھی نہیں کرنی، بغض بھی نہیں رکھنا تے حسد بھی نہیں کرنا۔ مومن مومن دا بھائی اللہ نے بنایا ہے، اور اس بھائی دے عیباں تے پردہ پانا ہے۔ کیویں پانا ہے؟ قیامت دا دن ہے، آقا علیہ السلام فرماندے نے اللہ دے سامنے ایک بندہ آیا، اللہ رب العالمین اینو پیچھے لے گئے، کسے سائر تے لے گئے۔ اللہ فرماندے نے تو آ گناہ کیتا؟ جی رب جی کیتا۔ فرمایا اے بھی گناہ کیتا ہے؟ جی رب جی کیتا ہے۔ اے بھی کیتا؟ جی اللہ جی کیتا ہے۔ فرمایا میں تینوں سائر تے اس واسطے لے کے آیا کہ تو دنیا دے اندر لوگاں دے عیباں تے پردہ پاندا سی، اج قیامت دے دن میں رب تیرے گناہاں تے پردہ پا چھڑا۔ پردہ پردہ عیباں تے پردہ لوگاں دے بھائیاں دے عیباں نو تو چھپا لے، اللہ قیامت دے دن تیرے گناہاں تے پردہ پا دے گا۔ رات آئیے آپس دے اندر محبت پیار کرنا ہے۔ حضرت معاذ رضی اللہ تعالیٰ عنہ، کون ہے معاذ؟ جنہوں میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا سی، آقا فرما دینے اوے معاذ میں تیرے نال رب واسطے محبت کردہ مائے۔ رات دنیا دے اندر میں آنا میں اللہ دے نبی نال محبت کردہ ہے، تسی آندے ہو سی نبی پاک نال بڑا پیار کردے آئے۔ ہر بندہ اپنی اپنی محبت دا اظہار کردہ ہے، لیکن اس بندے دے کی کہنے جنہوں خود آمینہ دلال کہہ رہے نے معاذ میں تیرے نال محبت کردہ ہے، میں تیرے نال پیار کردہ ہے، معاذ تیری عظمتاں تو صدقے جامائے، لاکھ وار قربان جامائے۔ حضرت خولانی رحمت اللہ علیہ حضرت معاذ رضی اللہ تعالیٰ عنہ دے کول گئے، اپنی محبت دا اظہار کر رہے، فرماندے نے یار معاذ میں تیرے نال اللہ دی رضا واسطے محبت کردہ مائے، میں تیرے نال اللہ واسطے پیار کردہ مائے۔ حضرت معاذ فرماتے نے اگر تم میرے نال اللہ دی رضا واسطے محبت کردہ ہے تے میں نبی پاک دی ایک حدیث تینوں سنا دینا مائے۔ جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام نے فرمایا ہے جیڑا بندہ اللہ دی رضا واسطے کسے نال محبت کردہ ہے، اللہ واسطے کسے نال پیار کردہ ہے، اللہ واسطے کسے نو کھانا کھلاندہ ہے، اللہ واسطے دوست کام آندہ ہے، اللہ فرماندے نے آقا فرماندے نے اللہ فرماندے نے حدیث قدسی دے الفاظ نے اللہ فرماندے نے جیڑا بندہ میرے واسطے اپنے مومن بھائی دے نال محبت کردہ میں رب آسمانہ تو او دے نال پیار کردہ، آسمانہ تو اللہ اس بندے نال محبت کر دینے جیڑا اللہ دی رضا واسطے کسے مومن نال پیار کر دے۔ حدیث پاک دے الفاظ نے ایک بندہ گھروں نکلے ہے اپنے مومن بھائی نو ملن واسطے، مومن بھائی دی دیدار واسطے گھروں نکلے ہے، رستے اندر فرشتہ انسانی شکل اندر کھلوتا ہے تے کہن لگا یار کدھر جا رہے ہیں؟ کہن لگا فلاں بستی اندر میرا مومن بھائی رہندا ہے، میں او دی زیارت واسطے جا رہے ہیں، نیک اللہ دا بندہ ولی بیٹھا ہے، میں ملن واسطے جا رہے ہیں۔ فرشتہ کہن لگا تینوں او دے نال کوئی کام ہوئے گا؟ کہنا کوئی نہیں، انہیں تیرے نال کوئی نیکی کیتی ہوئے گی؟ کہن لگا کوئی نیکی نہیں، کوئی احسان نہیں، صرف اللہ دی رضا واسطے ملن جا رہے آئے۔ فرشتہ کہن لگا جے تو اللہ دی رضا واسطے انہوں ملن جا رہے ہیں تے یاد رکھ لے اللہ بھی تیرے نال محبت کر دے، اللہ بھی تیرے نال
نال پیار کردا ہے. فرمایا الاخلاء یومئذ بعضهم لبعض انما المؤمنون اخوہ. مومن آپس دے اندر پائی پائی نے. اس بھائی چارے دی فضا نو قائم کرنا ہے جویں نبی پاک دے صحابہ نے کیتا. ہجرت دا موقع آیا, میرے نبی پاک مکے و مدینہ گئے. نبی پاک دے صحابہ بھی نال, مکے و جان والے مہاجرین, مدینہ رہن والے انصار صحابی. میرے آقا علیہ السلام نے جا کے قبا بستی اندر قیام کیتا ہے. آقا نے 7 دن یا 14 دن قیام کیتا ہے. تے او منصور آباد دے رہن والے ہو, میرے آقا نے سب نالوں پہلا کم جیڑا جا کے کیتا ہے, اس بستی اندر جا کے میرے نبی نے سب نالوں پہلے مسجد بنائی ہے. کی بنایا ہے؟ مسجد بنائی. اللہ دا گھر تعمیر کیتا ہے. اللہ دا گھر تعمیر کرنا اتنی عظمت اتنی شان دا کام ہے کہ نبی پاک نے جاندیاں سب نالوں پہلے اوتھے مسجد تعمیر کیتی ہے. میرے آقا قبا بستی اندر حضرت عبداللہ بن سلام یہودیاں دے بہت بڑے عالم رہ چکے نے, کہن لگے میں سوچے آئے جیڑا نبی مکیوں چل کے مدینے آیا ہے, میں ایدے کول جاواں گا, ایدے کولوں چند سوال کراں گا. او سوال نبی تو علاوہ کوئی انہاں دا جواب دے سکدا؟ اگر یہ سچا اللہ دا نبی ہویا نا تے میرے سوالاں دا جواب ضرور دے گا. حضرت عبداللہ بن سلام فرماتے نے میں سوچ کے گیا ہے. جدو نبی پاک دے کول پہنچے آئے, آقا تشریف فرمانے, نبی پاک دے صحابہ بیٹھے ہوئے. میرے آقا علیہ السلام خطبہ ارشاد فرما رہے اور الفاظ کی نے. آقا فرماتے نے یا ایوہ الناس افشوا السلام اطعموا الطعام واصلوا الارحام صلوا باللیل والناس نیام تدخلوا الجنت بسلام. میرے آقا دے جملے عبداللہ بن سلام فرماندے نے جڑے پہلے میرے کنا اندر پہنے او اے نے. آقا فرماندے نے او لوگوں سلام نو عام کر دے, او سلام نو ننگ دے وڑ دے. کوئی مومن بھرا ملے تے السلام علیکم آکھو. ہن ساڈا تے رواج انج بن گیا ہے کہ جے دے نال مطلب ہے انہوں تے اپڑ کے سلام کرنا ہے تے باقی کولوں دی گزر جاؤ. کوئی سلام نہیں. فرمایا نہیں, افشو السلام, سلام نو عام کر دیو. مسجد آؤ تے السلام علیکم, مسجد جو نکلو تے السلام علیکم, گھر جاؤ تے السلام علیکم, گھروں نکلو تے السلام علیکم. افشو السلام, افشو السلام, سلام نو عام کر دیو. بلکہ نبی پاک دے صحابہ دے بارے ہوندا ہے جدو نبی پاک دی زبان نبوت چو صحابہ نے اے جملے سنے, صحابہ بازار اندر نکل جاؤں دے, جتھے کوئی ساتھی ملدا السلام علیکم السلام علیکم السلام علیکم. آقا فرماندے نے افشو السلام, سلام کہن دے نال محبت بڑھ دی ہے, سلام کہن دے نال بھائی چارے اندر اضافہ ہوندا ہے. افشو السلام اطعموا الطعام, کھانا کھلاؤ ایک دوسرے نو, مسکیناں نو کھلاؤ, یتیماں نو کھلاؤ, مسافراں نو کھلاؤ, دوستاں نو کھلاؤ. اطعموا الطعام واصلوا الارحام, صلہ رحمی کرو. صلوا باللیل والناس نیام, آقا فرماندے نے ادوں اٹھ کے نمازاں پڑھو, جدوں لوگ ستے ہون تہجد پڑھو. تے جیڑا بندہ اے 4 کام کردا ہے, آقا فرماندے نے تدخلوا الجنت بسلام,
سلام میں محمد کے نا او بندہ جنت اندر سلامتی نال جائے گا یار نبی دی زبان چو نکلیاں گلاں غلط نہیں ہو سکدیاں اے چار کم تسی کر لو جنت دی گارنٹی اللہ دا نبی دے رہے ہیں آپس دے اندر محبت پیار کرنا ہے انما المؤمنون اخوہ رات پہ صحابہ نے مثالاں قائم کر دی دیا میرے آقا انصار تے مہاجرینوں آپس دے اندر پائی پائی بنایا ہے پھر انصار صحابہ نے مہاجرین واسطے زمیناں چھڑ دی دیا ہے مہاجرین واسطے دکاناں چھڑ دی دیا ہے چشم فلک نے ایسا نظارہ نہیں دیکھے ایک مہاجر اگے بڑھے ہے انصاری صحابی دا بھائی بنے ہے انصاری کہن لگا او میرے بھائی جان تسی مکیوں سب کچھ چھڑ کے آئے ہو اللہ تے نبی نے میرا پرا بنا دیتا ہے آ دکان میری ہے اے دو دکانہ ایک تسی رکھ لو ایک میں رکھ لینا وائے میرے دو مکان نے ایک تو لے لے ایک میں لے لینا بلکہ چشم فرق نے نظارہ ویکھے ہے کہنے لگا میریاں دو بیویاں نے تینوں جڑی پسند ہے مینوں دس دے میں طلاق دے دینا عدت گزار کے تے تو نکاح کر لے تے اے وی تے نبی دا صحابی ہے کہنے لگا یار مینوں دکاناں دی ضرورت نہیں مینوں مکاناں دی ضرورت نہیں مینوں منڈی دا راہ تو دس دے میں کام کر کے تے سب کچھ ہی بنا لوں انما المؤمنون اخوہ مومن آپس دے اندر پائی پائی نے حضرت ابو عمارہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے نبی پاک نے سانو 7 کم کرن دا حکم دیتا ہے 7 چیزاں دا حکم دیتا ہے پہلی چیز آقا فرماندے نے اپنے مومن پائی دی تیمارداری کرنی مومن پائی بیمار ہے او دی تیمارداری کرنی ہے اور ایدہ ثواب کن ہے اجر کن ہے میرے آقا علیہ السلام فرماندے نے صبح دا ویلا بندہ اپنے کام واسطے نکلیا دکان تے جا رہے ہے کاروبار تے جا رہے ہے جاندے ہیں گلی اندر محلے اندر جیڑا ساتھی بیمار ہے او دے گھر چلا جاندہ ہے انہوں جا کے آندہ ہے میرے پائی اگر میرے لائق کوئی خدمت ہے مینوں دس دے پوچھے ہے حال چال پوچھے ہے آقا فرماندے نے پوچھ کے چلا گیا اللہ نے 70,000 فرشتہ ڈیوٹی لگا دیتی ہے اس بندے واسطے بخشش دیا دعائیں کرتا جا رہے ہیں شام ہوئی ہے واپس گھر آ رہے ہیں رستے اندر پھر اس ویرے دے گھر چلا گیا مومن بھائی دے گھر جا کے کہنے لگا یار کیویں تیری طبیعت ہے میرے لائق کوئی خدمت ہے تے دس نہ ہے آقا فرماندے نے اللہ شام نو پھر 70,000 فرشتے دی ڈیوٹی لگا دیندے ایک گھر چلا گیا ہے لیکن 70,000 فرشتہ اس بندے واسطے صبح تک بخشش دیاں دعائیں کردا رہندا پہلے نمبر تے کی کرنا ہے تیمارداری دوسرے نمبر تے آقا علیہ السلام نے فرمایا جنازہ مومن بھائی دا جنازہ ہے او دے اندر شرکت کرنی ہے جنازہ پڑھن دا اللہ ایک قرات دا ثواب عطا کر دینے قرات دا معنی احد پہاڑ دے برابر اللہ اجر عطا کر دینے تیسرے نمبر تے آقا فرمان دینے 6 آیتے او دا جواب دینے مومن مسلمان بھائی نے شیک لئیے آندہ الحمدللہ دوسرا بھائی نے سنیا یارحمک اللہ انہیں جواب اندر آکیا یہدیکم اللہ ویصلح بالکم اللہ دونوں تی رحمتہ نازل کر دیندہ ہے تیسرے نمبر تے فرمایا قسم نو پورا کرنا ہے چوتھے نمبر تے فرمایا 5ویں نمبر تے کہ مظلوم دی داد رسی کرنی مظلوم دی داد رسی کرنی ہے مظلوم کشمیری ہوئے مظلوم فلسطینی ہوئے مظلوم برما دے رہن والا مسلمان ہوئے
مظلوم گلی محلے دا غریب ہوئے، آقا فرماندے نے مظلوم دا ساتھ دینا ہے، مظلوم دی مدد کرنی ہے۔ اور آقا علیہ السلام فرماندے نے اللہ رب العالمین نے فرمایا کہ اللہ کہندے نے میں 3 بندیاں دی دعا قبول کردا وا موڑ دا۔ 3 بندے میرے اگے ہاتھ چکن، اللہ فرماندے نے میں خالی موڑ دا۔ ایک کے والدین دی دعا اللہ کدی ضائع نہیں کردا، والدین دی دعا اللہ پوری کردا ہے، سن دے۔ دوسرے نمبر تے فرمایا عادل حکمران، عادل حکمران دی دعا اللہ قبول کردا ہے۔ تیسرے نمبر تے فرمایا مظلوم ظلم تو تنگ ہو گئے، اگر آسمانہ وال ہاتھ اٹھا لے اللہ مظلوم دے ہاتھ خالی موڑ دا نہیں۔ اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ مومن بھائی چاہے مظلوم ہوئے یا ظالم ہوئے مدد کرو۔ صحابہ فرماندے نے اللہ دے نبی جی مظلوم دی تے مدد کرنی ہے، ظالم دی کیویں کرنی ہے؟ آقا فرماندے نے مظلوم دی مدد او دا تعاون کر کے کرنی ہے تے ظالم بھائی دی مدد اونوں ظلم تو روک کے کرنی ہے، ظلم تو روک کے اپنے اس بھائی دی مدد کرو۔ حضرات آگے بڑھئے، مومن دا رشتہ بڑا مضبوط اللہ نے بنایا ہے، والدین دا رشتہ ٹوٹ سکتا ہے لیکن مومن دا مومن دے نال رشتہ نہیں ٹوٹ سکتا ہے۔ انما المؤمنون اخوہ۔ حضرات آئیے مثال دیواں تے بات ختم کرائے، میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے آقا علیہ السلام دا ایک یار نبی پاک دے کول آیا ہے تے چہرے دیاں ہوائیاں اڑیاں، پریشان پریشان ہے۔ میرے آقا علیہ السلام فرماندے نے او پروانیاں کی بنیاں کیوں پریشان ہے؟ کہن لگا اللہ دے نبی جی میں تواڈا کلمہ پڑھ کے مسلمان ہویا وا تے سونیا جدوں دا مسلمان ہویا جدوں دا تواڈے تے ایمان لے کے آیا ہے میری ماں نے گھر کھانا پینا چھڈ دیتا ہے، میری ماں تپے بیٹھی ہے کہ بیٹا جدوں تک کلمہ نہیں چھڈاں گے نہ میں کچھ کھاواں گی نہ میں کچھ پیواں گی۔ اللہ دے نبی جی میں پریشان ہاں، ایک پاسے حکم ہے کہ اللہ تے اللہ دے رسول دا کہنا منیا جائے، اللہ تے اللہ دے رسول دی فرما برداری کیتی جائے تے سونے دوجے پاسے حکم ہے کہ ماں باپ دی فرما برداری کیتی جائے۔ اللہ دے نبی جی دسو میں جاواں تے کیڑے پاسے جاواں؟ ایک پاسے ماں ہے ایک پاسے محمد صلی اللہ علیہ وسلم۔ میرے آقا خاموش نے، عرشاں تو آواز ہوندی ہے سونے اپنے منن والیاں نوں دس دے کہ ماں باپ دی فرما برداری کرنی ہے، ماں باپ دی تابعداری ادوں تک کرنی ہے جدوں تک ماں باپ اللہ تے اللہ دے نبی دی فرما برداری تو نہ روکن، ماں باپ دی فرما برداری ادوں تک کرنی ہے جدوں تک ماں باپ جناب غیر اللہ نو پیجن دا حکم نہ دین، جدوں ماں باپ غیر اللہ دے نال شرک دا حکم دین، جدوں ماں باپ چڑھاوے چڑھان دا حکم دین، جدوں ماں باپ بکرے غیر اللہ دے نام تے چڑھاؤں دا حکم دین، اللہ فرما دے نے ادوں ماپیاں دی فرما برداری نہیں کرنی بلکہ اللہ دی کرنی ہے۔ ماں باپ دی فرما برداری ادوں تک ہے جدوں تک اللہ تے اللہ دے رسول دی گل منن تو نہ روکن۔ صحابی مسئلہ سمجھ گیا تے کر چلا جاندا ہے، جا کے کہن لگا ماں جی روٹی کھا لو، ماں جی پانی پی لو، ماں جی دھوپے اٹھ کے چھاویں آ جاؤ۔ ماں ہجے بھی اسے گل تے بازے دے کہن لگی بیٹا میں ادوں تک کھانا نہیں کھاواں گی، میں ادوں تک پانی نہیں پیواں گی، میں ادوں تک دھوپیوں نہیں اٹھاں گی، لوگ تینوں تانے دے کے مارن گے کہ سعد نے ماں نو دھوپے بٹھا کے مار چھڈے ہے تے واہ سعد تیری عظمت تو صدقے جاواں۔ کہن لگے ماں تیری عظمت بڑی ہے، ماں تیری شان بڑی ہے،
ہے ماں تیری میم بھی عظمت والی, تیری میم بھی شان والی ہے, پر جس میم نال تو اچے مقابلے پا لینے, میں ماں سب کچھ چھڑ سکدا لیکن نبی محمد نو چھڑ سکدا. اس میم نال ماں تو مقابلہ پا لے کہ ساری کائنات چھڈی جا سکتی ہے, محمد پاک دا ساتھ چھڈیا جا سکدا نہیں. اور کسی نے ترجمانی کی تھی, پتہ کی آندا ہے, میم میم محمد دی میم او نہیں, میم میم محمد دی میم او نہیں, تے جنوں جان دے نے عام میم لوکی, میم میم محمد دی میم او نہیں او, تے جنوں جان دے نے عام میم لوکی, اے تے میم محبت دا بیج لوگو, اے تے میم محبت دا بیج لوگو, تے جانن پیچ علیم فہیم لوکی. اور ایسے میم نے مولے آئی جگ سارا, ایسے میم نے مولے آئی جگ سارا, تے روس چین تائی کرن تعظیم لوکی. ماں تو اڈی اچھی ہستی نہ مقابلہ پالے ہے, وہ کوئی عام نہیں بلکہ الف 1,24,000 وچوں 1,24,000 وچوں تے میرے نبی دا شان کچھ ہو رہی ہے. 1,24,000 وچوں تے میرے نبی دا شان کچھ ہو رہی ہے. تے ملی موسیٰ تورات انجیل عیسیٰ, ملی موسیٰ تورات تے انجیل عیسیٰ ہے, پر حدیث بیان کچھ ہو رہی ہے. لیکچرار ہزاراں جہان اندر ہے پریشان, قرآن کچھ ہو رہی ہے. موسیٰ گئے کوہ طور سمسام ہے پر, موسیٰ گئے کوہ طور پر سمسام ہے پر, اوپر فلکان دے جانا کچھ ہو رہی ہے. الاخلاء یومئذ بعضهم لبعض عدو, فرمایا مومن آپس دے اندر پائی پائیے. انہا مومن دے اندر آپس اندر اللہ نے جو محبت, جو پیار, اخوت, بھائی چارہ قائم کیتا ہے. آج ضرورت اس بات دی ہے, اسی پریشان ہاں, کشمیر آزاد نہیں ہو رہا, پریشان ہاں, فلسطین برما اندر مسلمانہ دے اتے ظلم کیتا جا رہے ہے. حضرات انہا ساری چیزاں دا حل ایک ہی ہے جو قرآن نے دسے ہے, حدیث نے دسے ہے, کہ آپس دے اندر اتفاق و اتحاد دی فضا نو قائم کیتا جائے. ہر سال 5 فروری ہوندہ ہے یوم یکجہتی کشمیر تے, اسی ریلیاں بھی کٹ دے ہاں, جلوس بھی کٹ دے ہاں, احتجاج بھی ریکارڈ ہوندہ ہے, لیکن ادو تک مسئلے دا حل نہیں جدو تک آپس دے اندر محبت
پیار اور الفت دی فضا قائم نہ ہو جائے. چاہیے ملک نو آپس دے اندر مسلمان ممالک آپس دے اندر بیٹھ کر کے اگر ایک ہو جان تو اللہ دی قسم اٹھا کے کہنا اج بھی او اللہ موجود ہے جو 313 نو ہزاراں تے فتح دے سکدا ہے. اج بھی او اللہ موجود ہے جن نے آکھیا کم من فیات قلیلۃ غلبت فیات کثیرۃ باذن اللہ. اللہ چاہے تسی تھوڑے ہو او زیادہ نے اللہ تھوڑیاں نو زیادہ تے غالب کر سکدا ہے. لیکن چاہیے ضرورت اس بات دی ہے کہ آپس دے اندر اتفاق و اتحاد دی فضا قائم ہو جائے, آپس اندر محبت بھائی چارے دی فضا قائم ہو جائے. جدو ایک قائم ہو جائے گی اللہ مسلمانوں کو غلبہ بھی عطا فرمائے گا, فتح بھی عطا فرمائے گا. اللہ کو دعا ہے اللہ مینوں تانوں قرآن و سنت نو سمجھ کے صحیح معنی نال عمل دی توفیق نصیب فرمائے. وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین.